بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وَأَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ وَاللَّهُ بَصِيرٌ بِالْعِبَادِ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، تے شکل و صورتوں پاویں او چن ہووے، کوڈی مول نہیں ہوندا خدا اگے، تے پاویں کرون نالوں دولت مند ہووے، تے کلا علم پڑھیا گل بندی نہیں، کلا علم پڑھیا گل بندی نہیں، تے پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے، او یارو رب اونوں پسند کردا، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز ساتھیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر اور اندہ فضل ہے کہ جندی توفیق خاص نال اسیں اتھے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ ساڑھے ساریاں دا ایک ایک منٹ دا بیٹھنا اللہ قبول و منظور فرمائے۔ اور جڑے ساتھی ادھر سے قرآن دا انقاد کر دینے، خصوصاً بھائی عبدالشکور برکسا اور دیگر احباب جڑے محنت کر دینے، تو ہانوں کٹھیاں کر دینے بٹھان دینے اور دین دیا باتا
دعا کرو اللہ تعالیٰ انہاں دی محنت قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیو، جو آیت کریمہ میں تہاڈے سامنے تلاوت کی تھی، اللہ تعالیٰ نے ان دی اندر تقوی دا ذکر کیتا ہے۔ کہاں دا پلا؟ تقوی دا۔ تقوی دا لغوی معنی ہے کسی چیز کو اپنے آپ نو بچانا۔ ان دا لغوی معنی ہے بچانا، اور اصطلاحی معنی ہے کہ اللہ تعالیٰ دیاں ایسیاں حرام کردہ چیزاں کہ جنہاں نو اللہ نے حرام کر دیتا ہے انہاں کو اپنے آپ نو بچانا۔ سیدنا حضرت عمر فاروق سب کہو رضی اللہ تعالی عنہ، حضرت امام قرطبی رحمت اللہ علیہ نے انہاں دا ایک قول نقل کیتا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کولوں سیدنا ابی بن کعب سب کہو رضی اللہ تعالی عنہ نے سوال کیتا، اے عمر تقوی کنوں آندے؟ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، بھائی کیا تو کدی ایسے رستے تو گزرے ہیں جڑا بالکل تنگ ہوئے، انج کہہ لو کہ وٹ بننے دی منی گرے، اور ان دے دائیں بھی کانٹے ہون بائیں بھی کانٹے ہون، اور ان دے جو کدی تو گزرے ہیں؟ تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فرمان لگے، عمر جی بالکل گزرے ہیں، کئی مرتبہ گزر ہوئے ہیں۔ تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمان لگے، ابی پھر کیویں گزرنا ہے؟ تے سیدنا ابی فرمان لگے، جدوں میں گزرنا اپنے کپڑیاں نو اچھی طرح سمیٹ لینا کہ تاکہ کوئی کنڈا میرے جسم تے نہ چبے، میرے کپڑیاں تے نہ لگ جائے۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، ابی ایندہ نام ہی تقوی ہے۔ میرے محترم بھائیو، یہ جیڑی میری تہاڈی زندگی ہے، کوئی 40 سال، کوئی 50 سال، کوئی 60 سال، یہ ایک وٹ بننے دی منی ہے، بہت تنگ رستہ ہے، اور اندے رسے دے اندر کانٹے نہیں، کوئی شرک والا کنڈا ہے، کوئی بدعت والا کنڈا ہے، کوئی جھوٹ والا کنڈا ہے، کوئی جناب زنا والا کنڈا ہے، کوئی چوری والا کنڈا ہے، کوئی شراب والا کنڈا ہے۔ جیڑا بندہ انہاں ساریاں کنڈیاں تو بچ کے قبر تک پہنچ گیا، انج کہہ لو کہ اللہ دا متقی بندہ بن گیا اور جنت دا چودھری تے نواب بن گیا۔ جڑا بندہ انہاں ساریاں کنڈیاں تو بچ گیا، انہاں ساریاں گناہاں تو بچ گیا۔ دعا کرو اللہ مینوں اور تہانوں ساریاں نو تقوی اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ تو میرے محترم بھائیو، جڑی آیت میں تہاڈے سامنے تلاوت کی تھی، اللہ تعالیٰ نے ان دی اندر تقوی اختیار کرنے والے بندے واسطے 8 انعام رکھے، 6 انعام اس آیت اندر اور 2 انعام نبی پاک علیہ السلام دی حدیثاں دے اندر۔ آج میں تہاڈے سامنے، ویسے تے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر 260 مقامات تے تقوی دا ذکر کیتا ہے، لیکن وہ سارا بیان کرنا تے مشکل ہے، لیکن چند مختصر وقت دے اندر تقوی دے میں تہاڈے سامنے 16 انعام ذکر کرنے۔ کنے پلا اچھی بولو، کنے؟ 16 انعام۔ تے ایک ہور تہاڈے سامنے آیت میں پڑھی سی، ان دا ترجمہ تشریح کرنی ہے۔ دعا کرو اللہ مینوں اور تہانوں سن کے
پھر سمجھ کے پھر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دیکھو نا انتظام سپیکر دا تہاڈے بیٹھن دا سب ہے، لیکن ان ضرورت صرف اس بات دی ہے کہ سنیا جائے، پھر سمجھیا جائے، پھر ان دیتے عمل کیتا جائے، پھر ہی ساڑی نجات دا ذریعہ بن سکتا ہے۔ تو دعا کرو میں جو کچھ بیان کراں اللہ من حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تے جدو آقا دا نام آنا ہے ادو پلا تسی کی پڑھنا ہے؟ گاج کے پڑھو ہاں صلی اللہ علیہ وسلم۔ یہ دو گلاں یاد، میں آگے بھی ایک باری آیا سی تے دو ہی تو گلاں کیاں سی بھی پوری تقریر وچ دو گلاں یاد رکھنیاں نے۔ ایک جدو نبی پاک دا نام آنا کی پڑھنا ہے؟ گاج کے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ تے جدو میں قرآن دی ایت پڑھنی اینڈ ہونا ہے پھر پلا کی کرنا ہے تسی کی کہنا ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ دا معنی کی پلا؟ اللہ پاک۔ تسی بار بار کہنا ہے اللہ پاک ہے، اللہ پاک ہے، اللہ پاک ہے۔ تو جڑا تسی ایک گھنٹہ تھے بیٹھے ہونا امید ہے کہ تسی جاندے ہونا ہے تے اللہ تعالیٰ نے فرمانا ہے میرے بندیو تسی بار بار مینو پاک آکھیا ہے، جاؤ میں تو انو سارے انو گناہاں تو پاک کر چھڑی۔ ہون آکھو گے نا انشاءاللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو محبت نال ذوق نال بڑے ادب نال مسجد گونج جائے، پتہ لگے نبی پاک دے دیوانے بیٹھے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نالے ساڑھا تے ایمان ہے، ساڑھا یقین ہے، جتھے اللہ تعالیٰ دا ذکر ہونا چاہیے اتھے نبی پاک دا ہونا چاہیے کہ نہیں؟ کیوں بھی ہونا چاہیے نا؟ اللہ اللہ کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، او جی میں حمد ضروری ہے، ایویں نعت ضروری ہے۔ اچھی آنکھو سبحان اللہ۔ میں آج تو انو جگہ رہے ہیں جا کے تو تسی ماشاءاللہ نماز سارے پڑھ کے آؤگا نا انشاءاللہ، پڑھ کے آئے ہو نماز، اسی بھی نماز اتھے پڑھیے ایک باری پھر آنکھو سبحان اللہ۔ اللہ کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، او جی میں حمد ضروری ہے، ایویں نعت ضروری ہے، اور کوئی مننے یا نہ مننے ساڈا عقیدہ، کوئی مننے یا نہ مننے، کوئی مننے یا نہ مننے، ساڈا تے عقیدہ ہے، اوندا ذکر اوندا چرچا، اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے، او جی میں حمد ضروری ہے، ایویں نعت ضروری ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ آج میرے واسطے بڑا مشکل دیا کام ہے کیونکہ میرے استاد محترم بھی ماشاءاللہ بیٹھے نے، قاری عبداللہ صاحب بھی ماشاءاللہ بیٹھے نے، تے میں تے تو انہوں سبق ہی سنان لیا ہیں، سن لو سبق درہ۔ اللہ اکبر، اللہ فرماتے نے کل اعنبیکم، اے میرا محبوب پیغمبر انہا لوگانو کہہ دیو، انہا لوگانو پیغام دے دیو۔ اللہ جی کی پیغام دینا ہے؟ فرمایا انہا لوگانو دس دیو تو انہوں ایک بڑا بہترین پیکج نہ دے گے، بڑا عمدہ پیکج۔ اے دنیا تے پیکج نے کوئی جائزہ پیکج، کوئی ٹیلی نار دا، کوئی جنوری دا، کوئی فروری دا۔ اللہ فرما دینے ایک تانوں پیکج دین لگے آؤ۔ اللہ جی اے پیکج کی نواز سے آؤ۔ اللہ فرما لِلَّذِينَ اتَّقَوْا عِندَ رَبِّهِمْ،
جڑے بندیاں نے تقوی اختیار کر لیا انج کہہ لو جڑے بندیاں نے چھوٹے تے بڑے گناہ چھڑ دیتے چھوٹا گناہ بھی چھڑ دیتا بڑا بھی چھڑ دیتا اللہ تعالیٰ ایسے بندیاں نو تقوی اختیار کرنے والیاں نو پیکج دین لگے نے اللہ سونیا ایک قصور دے باسی پوچھ دیتے ہونگے دلان دے اندر آخر تقوی ایک اپنانے گناہ چھڑ دینے نے تے انہ دا انعام کی ملنا ہے اللہ فرما دینے جڑا بندہ چھوٹا تے بڑا گناہ چھڑے گا ہر چھوٹے گناہ تو بچ جائے گا خلوت دے اندر جلوت دے اندر اللہ فرما دینے میں انہوں سب تو پہلا انعام کیڑا دیاں گا قصور دے باسیو پہلا انعام ہی ایڈا سوادی ہے پہلا انعام ہی ایڈا مزیدار ہے کہ روح خوش ہو جان دیئے تسی خوش ہو جانا ہے کہ جڑا بندہ پہلا تقوی اختیار کرے گا اندہ پہلا انعام کیے اللہ اللہ فرمایا لِلَّذِينَ اتَّقَوْا عِندَ رَبِّهِمْ جَنَّاتٍ پہلا انعام جنت والا پہلا انعام کیے جنت والا جنت لینی نا انشاءاللہ دعا کرو ہے جتنے آ کر کے بیٹھے اللہ سنو جنت دے دے اللہ تے جنت کینج دی اے سجے کھبے والی جنت نہیں جنت کینج دی او جنت جیندے وچ ہمیشہ جوانی اچھی آکو سبحان اللہ جنت لینی ہے نا تے پھر جوانا لی سبحان اللہ کہو اللہ اللہ او جنت جیندے وچ ہمیشہ جوانی جیندے وچ مچھلی دی پہلی مہمانی جیندے وچ سونے تے چاندی تے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جیندے وچ زمر دی زمینہ زمینہ تے بچیاں سبد رنگ کلینا کلینا تیرے شمد تکیے لگینے بڑی عیش و عشرت دے دریا بخینے اندازانہ جنت کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے دعا کرو اللہ سانو جنت دے دے اللہ اکبر پہلا انعام جنت والا اللہ توجہ میری طرف رکھو ذرا اللہ فرمان دینے پہلا انعام جنت والا جڑا بندہ چھوٹے تے بڑے گناہ چھڑ دے گا میں انہوں جنت دے محل دیاں گا جنت دے مکان دیاں گا جنت دیاں کوٹھیاں دیاں گا اللہ جی جڑے تو جنت دے اندر مکان دینے نے انہاں دی لوکیشن کیے اے دنیا تے مکانے لوکیاں دینے فلان ٹاؤن اندر مکانے اندی جناب فلان ویلی ہوئے چونک دی اندر جناب دی دکان آگئی ہے مکان آگئی ہے اندی الگ قیمتے اندی الگ ویلی ہوئے اللہ جی جڑے تو مکان دینے نے انہاں دی لوکیشن کیے اللہ فرماتے نے جنات تجری من تحتها الانہار جڑا بندہ تقوی اختیار کرے گا جڑا بندہ چھوٹے تے بڑے گناہ چھڑے گا ایک تے جنت دیاں گا جنت دے وچ مکان دیاں گا تے دیاں گا کینال بیو اندر کتھے پلا کنال بیو اندر اے لکھیا ہوندہ نا کنال بیو دا مطلب کیے جن دے اگے نہر چل دی ہوئے اے لوکی لے کے نواں نام کہندے نے جی بناب اے بڑے امیر لوکاں واتے اے غریبوں تواڈے واسطے بھی کنال بیو ہے اللہ تعالیٰ نے آج تو 1400 سال پہلا میرے پیغمبر دی زبان چوئے لفظ نکال چھڑے تجری من تحتها الانہار مکان بھی دیاں گا تے دیاں گا کنال بیو اندر کتے پلا
کنال بھی اندر دعا کرو اللہ سانو جنت دے مکان بھی دے اللہ اکبر توجہ کرنا ذرا دو انعام ہو گئے اللہ تجری من تحتی حل انہار تے قرآن دیا جا اگلا الفاظ کیے اللہ فرما دینے خالدین فیہا تے جنت بھی پکی پکی مکان بھی پکے پکے پلاٹ بھی پکے پکے نہراں بھی پکیاں پکیاں دودھ دیاں نہراں شہد دیاں نہراں اللہ اکبر تے اگلا انعام بھی بڑا پیار ہے اللہ اکبر جڑا بندہ چھوٹے تے بڑے گناہ چھڑ دے گا ہر گناہ تو بچ جائے گا اللہ فرما دے اگلا انعام کی دیاں گا فرمایا وَأَزْوَاجٌ مُطَہَّرَةٌ پاکیزہ عورتاں اللہ خوبصورت حوراں اللہ اکبر اللہ کہ میرے پیغمبر نے فرمایا نبی پاک فرما دینے جڑیاں جنت دیاں حوراں نے جڑیاں جنت دیاں لڑکیاں اللہ نے نوجوانہ واسطے تقوی اختیار کرنے واسطے تیار کیتیاں نے میرے پیغمبر نے فرمایا ایڈیاں سونیاں نے انہاں دے بدن اتنے خوبصورت نے انہاں دے چہرے ایڈے سونے نے میرے پیغمبر نے فرمایا اے تے گلاں بڑیاں لمبیاں چوڑیاں نے اس عورت دا اس حور دا ایک دوپٹہ اگر زمین تے آ جاوے قیامت تک پین والیاں ساریاں راتاں چمکن لگ جان ایک حور دے دوپٹے دی نشان دعا کرو اللہ سانو جنت بھی دے وے مکان بھی دے وے تے حوراں بھی دے وے کیوں بھی حوراں لینیاں نے کیوں لینیاں نے نا کہ حوریاں دا انتظام کیتا ہے حوراں لینیاں نے انشاءاللہ اللہ اکبر توجہ کرنا ذرا غور کرنا اللہ دے قرآن دا صاحب دا چوتھا تے پنجواں مقام اللہ اکبر وَأَزْوَاجٌ مُطَہَّرَةٌ اگلا جملہ بڑا پیارا آ رہا ہے اللہ فرما دینے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اللہ فرما دینے جڑا بندہ تقوی اختیار کرے گا جڑا بندہ چھوٹے تے بڑے گناہ چھڑ دے گا اللہ فرما دینے میں اپنے بندے تے پکا پکا جنت وچ راضی ہو جاواں گا دنیا تے جناب کدی ناراض ہو جاندا کدی میں ناراض ہوندا تے مینوں تو خوش کر لیندا لیکن جنت دے اندر میں پکا پکا راضی ہو جاواں گا قصور دے باسیو اللہ نو منا رہنا چاہیے اللہ نو راضی رکھ لینا چاہیے کوئی وقت ہوندا ہے اللہ نو منان دا راضی کرن دا کوئی وقت ہوندا ہے ایک بڑا بندہ درویش بندہ جا رہا اللہ دی زمین تے کسے بندے پوچھیا بابا جی کیویں لگے پھر دیو تے بابا جی کہن لگے اے لوکاں دی اس مالک نال صلح کراندا پھرنا وا ہونے نہیں من دے او مالک من دے صلح کرواتے تھوڑے دن گزرے او ہوئی بابا قبرستان وچ لگا پھر دے کسے بندے پوچھیا بابا جی ہن قبرستان وچ کی لین پھر دیو تے بابا جی کہن لگے اگے میں انہاں لوکاں دی صلح کراندا سا لوکی نہیں سن من دے ہن انہاں دی کرانا وا ہن مالک نہیں مندا او کہندا میں نہیں صلح کرنی ہن وقت لنگ گیا ہے ہن ٹائم لنگ گیا ہے ویر جی صلح کر لینی چاہیے اللہ اکبر توجہ کرنا ذرا اچھے انعام ہو گئے جڑا بندہ تقوی اختیار کرے گا اللہ تعالیٰ اچھے انعام دے گا اللہ تے ستواں انعام جڑا بندہ چھوٹا تے وڈا گناہ چھڑ دے گا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم جڑا بندہ تقوی اختیار کرے گا انہوں 7واں انعام کی ملے گا جنت دے اندر آخرت دے اندر اللہ فرماندے نے ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا سخت گرمی ہوئے گی کائنات دے لوگوں سیدنا ابراہیم پیغمبر گھٹلیاں دے بل زمین تے ڈگ پین گے انہا سخت گرمی دا عالم ہوئے گا میرے پیغمبر نے فرمایا پولیس رات نو رکھ دیتا جائے گا جہنم دے کائنات دے لوگوں میرے نبی نے فرمایا لوگ بڑے پریشان ہونگے بڑے پریشان ہونگے ہر بندہ ڈر رہا ہوئے گا اللہ جی اج کی بن جائے گا میرے پیغمبر نے فرمایا پولیس رات لگ جائے گی ہر بندہ پریشان ہوئے گا تقوی اختیار کرنے والا بندہ چھوٹا تے بڑا گناہ چھڈن والا بندہ چپ کر کے آئے گا آنکھ چمکن دی دیرے اللہ انہوں پار کر چھڑے گا دعا کرو اللہ سانو تقوی اختیار کرن دی توفیق دے اللہ اکبر 7 انعام ہو گئے 8واں انعام کی ملنا ہے کائنات دے لوگوں میرے پیغمبر نے فرمایا اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَلِكَ خَيْرٌ اللہ اکبر جڑا بندہ چھوٹا تے بڑا گناہ چھڑ دے گا اللہ کو توبہ کر لے گا اور میرے نوجوان ویرو اینا درسان دا مقصد انہا جلسیاں دا مقصد انہا خطبہ جمعہ دا مقصد تو اڈی اصلاح کرنا تو انہوں اللہ دے قریب لے کے آنا نوجوانوں تقوی اختیار کر لو تاہی تے پیدا ہوئے گا علماء اکرام دا دل راہ سفر کرنا تو اڈے کولا کے دین سنانا یہ تو اڈی اصلاح ہے اللہ اکبر توجہ کرنا درا اللہ فرمان دے جڑا بندہ تقوی اختیار کرے گا اگلا انعام کی دیاں گا فرمایا وَلِبَاسُ التَّقْوَىٰ وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَلِكَ خَيْرٌ جڑا بندہ تقوی اختیار کرے گا تھوڑی جواب تے کھولو نہیں اللہ جڑا بندہ تقوی اختیار کرے گا اللہ فرما دینے کل قیامت دا دن ہوئے گا سخت گرمی دا عالم ہوئے گا اماں جی ماں جی عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر نے فرمایا کل جدو قیامت دا دن ہوئے گا لوگ قبران تو اٹھنگے اللہ یحشر الناس یوم القیامتی اللہ پیران تو بھی ننگے سار تو بھی ننگے بدن تو بھی ننگے میرے پیغمبر نے فرمایا ہر بندہ پریشان ہوئے گا اللہ دھوپ لگی ہوئے گی گرمی دا موسم ہوئے گا لوگ اپنے پسینیاں دے اندر ڈبے ہونگے لوگ پریشان ہونگے میرے پیغمبر نے فرمایا جدو سخت گرمی ہوئے گی ہر بندہ پریشان ہوئے گا پسینے وچ ڈبیا ہوئے گا کپڑا لبدا نہیں ہوئے گا جیڑا بندہ تقوی اختیار کر دے قبر تو اٹھدا جائے گا اللہ تقوی دا لباس پہنا چھڑے گا وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَلِكَ خَيْرٌ جدو ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ بدن تو ننگا ہوئے گا اللہ تعالیٰ اس بندے نو تقوی والا لباس پہنا چھڑے گا دعا کرو اللہ سانو تقوی اختیار کرن دی توفیق عطا فرمائے اے ہو گئے انعام جڑے اللہ نے آخرت وچ دینے نے ہون میں تواڈے سامنے او انعام ذکر کرن لگا جڑا بندہ تقوی اختیار کرے گا اللہ دنیا دیاں پریشانیاں دور کر چھڑے گا دنیا تے فائدے لب جان گے ہنے لے لو فائدے ہنے انعام لب جان گے جڑا بندہ ہنے توبہ کر لے گا گناہاں تو آؤ ذرا توجہ کرنا سمجھ آ رہی ماشاءاللہ جنوں جنوں آ رہی ہاتھ کھڑا کرو آ رہی نا ماشاءاللہ میں ذرا ترتیب نہ آواز تھوڑی جی ہور کھول دے ذرا پتہ نہیں پہلے ٹھیک سے اچھا
اللہ اکبر توجہ کرنا ذرا اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا بندہ تقوی اختیار کرے گا گناہ تو بچ جائے گا ہر چھوٹا بڑا گناہ چھڑ دے گا اللہ فرماتے ہیں وَعَلَمُوا وَعَلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ گل سن والی فرمایا وَعَلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ جڑا بندہ تقوی اختیار کر لے گا اللہ فرماتے ہیں انہوں 7واں انعام کی دیاں گا 9واں انعام اللہ دنیا کے اندر پہلا انعام کی دیاں گا اللہ فرماتے ہیں جدو دنیا تے مشکل پیش آ دیئے تے بندے آدھے نے یار پریشان نہیں ہونا میں تو اڈے نالا تے جناب علاقے دا سچوان دے تو پریشان نہیں ہونا میں تیرے نالا باپ باندھے بیٹا میں تیرے نالا ماں کے دیئے بیٹا میریاں دعاواں تیرے نالے پریشان نہیں ہونا تینو دکھ بڑا ڈاڈا پہنچ گیا ہے اللہ فرماتے نے وَعَلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ جیڑا بندہ تقوی اختیار کرے گا میں ربوں دے نالا جڑا بندہ تقوی اختیار کرے گا میں رب دے نالا گھر وچ تاؤں دے نالا دکان تیا تاؤں دے نالا سفر اندر تاؤں دے نالا جڑا بندہ تقوی اختیار کرے گا میرا مالک دے نال تے جن دے نال میرا مالک ہوئے انہوں کدی بھی کوئی دکھ پہنچ دا انہوں کدی بھی کوئی ڈوب سکدا نہیں ڈوب سکدا اللہ اکبر اول حمد خدا دے تائیں تے جو مالک ہر دان اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہر دا اللہ اکبر توجہ کرنا درا اگلا انعام کی ملنے والا ہے جڑا بندہ تقوی اختیار کرے گا اللہ فرماتے نے واللہ ولی المتقین جڑا بندہ تقوی اختیار کرے گا میں رب دا دوست ہوئے گا اتنے نبی پاک دی ایک حدیث بھی نال ترجمہ ملا لو نبی پاک فرماتے نے جڑا بندہ تقوی اختیار کرے گا انما اولیاء المتقون نبی پاک فرماتے نے جڑا بندہ تقوی اختیار کرے گا میں محمد دا یار ہوئے گا صلی اللہ علیہ وسلم ہن ایت نو تے حدیث نو ملا لو ترجمہ انج بن جائے گا اللہ فرماتے نے تقوی اختیار کرنے والا میرا یار ہے نبی پاک بھی آندے نے جڑا بندہ تقوی اختیار کر دے وہ میں محمد دا دوست ہے صلی اللہ علیہ وسلم قصور دے باسیو انج کہہ لو جڑا بندہ تقوی اختیار کرے گا اللہ دا بھی یار ہے اللہ دے یار دا بھی یار ہے اللہ دا بھی بیلی ہے نبی پاک دا بھی بیلی ہے کیڑا بندہ جڑا چھوٹا تے بڑا گناہ چھڑ دے گا اللہ اکبر اگلے انعام دو کٹھے آ رہے نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا گل اے بھی بڑی سن والی فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ تقوی اختیار کر لے گا اس بندے دے میں گناہ معاف کر چھڈاں گا تے کلے گناہ ہی نہیں معاف کراں گا انہاں گناہاں نو نیکیاں وچ شامل کر دیاں گا اللہ اکبر اللہ اور یارو تقوی کیے تقوی ایک ریزر تقوی کیے ریزر دا نام ہے جی میں چھوٹے چھوٹے بچے ریزر لے کے اپنیاں غلطیاں صاف کر دینے تقوی اختیار کر لو تقوی والی ریزر پکڑ لو تو آڈے گناہ مٹ جان گے ایک تے گناہ مٹن گے دوجہ اللہ تو آنو اجر عطا کر چھڑے گا اللہ اکبر توجہ کرنا درا وَمَن يَتَّقِ اللَّهَ
یکفر عنہ سیئاتی ویعظم لہ اجرا۔ ہن جامع ترمذی دی حدیث سننا، میرے پیغمبر دی صحیح حدیث ہے، جڑا بندہ توجہ نال سنے گا انہوں بالکل درست سمجھ آ جائے گی۔ صحیح حدیث میرے پیغمبر دی حوالے دا ذمہ داراں، میرے پیغمبر میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے دور اندر ایک عورت کروں نکلی فجر دی نماز پڑھنا، او دو عورتاں بھی نماز مسجد نبوی وچ پڑھیا کر ہون تا خیر بندے بھی نہیں پڑھ دے ہیں، او دو عورتاں مسجد نبوی دے اندر نماز پڑھیا کر دیا سن۔ ایک عورت فجر دی نماز پڑھن واسطے مسجد نبوی وال گئی کروں تے ہویا کی توجہ کر رہا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم عورت جا رہی ہے، پیچھے ایک نوجوان آ گیا، اس نوجوان نے ویکھیا اندھیرا ہے فجر دے وقت، ادو اندھیرا سی جناب، اندھیرا ہوندا ہے، اندھیرا سی، عورت جناب جا رہی ہے، پیچھے نوجوان بھی چل پیا، انہیں ویکھیا مینوں کوئی ویکھن والا نہیں، اندے ہاتھ اندر ایک کپڑا سی، انہیں کپڑا اس عورت دے منہ تے سٹ دیتا، سٹ کے انہوں چک لیا، چک کے تے چلا گیا لے کے اپنے گھر دے اندر۔ عورت نے رولا پایا، شور کیتا، شور سن کے آن گوان والے لوگ کی نکل پائے۔ ایک نوجوان نے پہلے آواز سنی اور نوجوان اپنے گھر چو باہر آ گیا، انہیں ویکھیا اے عورت نو لے کے جا رہے ہے، پکی بات ہے اندے نال یا زنا کرے گا یا کوئی جناب زیادتی کرے گا۔ انہیں ویکھیا ان نوجوان جان چھڑان انہوں پکڑن واسطے اندے پیچھے چلا گیا۔ کائنات دے لوگوں جدو ویکھیا اس اصل مجرم نے، میرے بندے پیچھے بندہ آ رہا ہے، بندہ دوڑے ہے، تے انہیں بھی دوڑ لگا دیتی، تے جڑا پکڑن والا سی وہ بھی اندے پیچھے پیچھے، تے جنہیں عورت نو پکڑیا سی وہ اگے اگے انہیں دوڑ لگا دیتی۔ اگے جا کے اصل مجرم چھپ گیا، چھپ گیا۔ اللہ تے جڑا مجرم نہیں سی، جڑا ویسے پیچھے دوڑیا سی، انہوں پکڑ لیا لوگاں نے، انہاں سمجھیا آ بندہ مجرم ہے، اصل مجرم آئیے۔ انہیں بڑیاں منتاں کیتیاں، یار میں تے خود انہوں پکڑن واسطے نکلیا، اصل بندہ تے مجرم لوگ گیا، میں مجرم کوئی نہیں دا۔ انہاں لوگاں نے ایک نہ سنی بغیر کسی تحقیقوں، کہنے لگے تو زنا کیتا ہے، عورت نال بدکاری کیتی ہے، انہوں پکڑ لیا۔ کائنات دے لوگوں عدالت میرے پیغمبر دیئے، مسئلہ میرے پیغمبر دے کول آ گیا ہے، لوگاں نے پکڑ لیا ہے۔ عورت دے منہ تے کپڑا سی، وہ ویکھ نہ سکی، پہچان نہ سکی، اندھیری رات سی۔ اللہ اکبر، عدالت میرے پیغمبر دیئے، نبی پاک کل فیصلہ آ گیا ہے۔ میرے پیغمبر پوچھتے نے بی بی تے نال زنا ہویا ہے؟ جی محبوب جی زنا ہویا ہے۔ فرمایا اس بندے نے کیتا ہے، پر انہیں بغیر کسی تحقیق تو کہہ دیتا اس بندے نے کیتا ہے، کیونکہ انہیں ویکھیا کوئی نہیں سی۔ کائنات دے لوگوں میرے پیغمبر نے انہوں رجم کرن دا حکم دے دیتا، رجم کرن دا حکم دے دیتا، تے جدوں رجم کرن دا حکم دیتا میرے پیغمبر نے، میں قربان جاواں اپنے پیغمبر دیاں جتیاں تو، میرے پیغمبر نے رجم کرن دا حکم دے دیتا ہے۔ کائنات دے لوگوں قصور دے باسیوں، اونا مجرمات دے اندر اصل بندہ بھی موجود سی، اونا لوگاں دے اندر جنہاں میرے نبی نے حکم دیتا ہے، اونا دے وچ اصل مجرم بھی موجود سی۔ ان دے دل وچ تقوی آ گیا، ان دے دل وچ ڈر آ گیا۔ اے تقوی ایسے انقلاب دا نام ہے، ایسے صابن دا نام ہے، دل وچ آ جاوے تے دل تپ جاندے نے۔ کائنات دے لوگوں آج تقوی ختم ہو گیا ہے، آج نوجواناں وچوں تقوی ختم ہو گیا ہے، تائیں تے چوریاں ہو گئیاں نے، آج تقوی ختم ہو گیا ہے، تائیں تے زنا ہو گیا ہے، آج تقوی ختم ہو گیا ہے، تائیں تے قصور دیاں روڑیاں تو ایک چھوٹی جی بچی دی لاش لب دیئے۔ ویر جی تقوی ختم ہو گیا ہے، اس بندے دے دل وچ تقوی آ گیا، اور ویکھنا ایک تے زنا کر لے، دوجا تیری وجہ تو بندہ رجم ہو جائے گا، کملیا کی کرنا پیا ہے۔ ڈر گیا، ہاتھ بن کے نبی پاک دے سامنے کھڑا ہو
گیا ہے۔ محبوب جی تسی فیصلہ غلط کر بیٹھے ہو، اصل مجرم تے میں ہی چوک کے لجان والا، میں ہی دنال زنا کرن والا۔ کائنات دے لوگو میرے پیغمبر نے انہوں رجم دا حکم دے دیتا ہے، بندے نو رجم کر دیتا گیا۔ ایتھے میرے پیغمبر نے ایک تاریخی جملہ بولے ہے، میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگو اس بندے نے ایسی توبہ کی دیئے، ایسے گناہ چھڑے سو، اللہ کو لو ڈر گیا ہے، آپ تے دنیا تو چلا گیا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ایک تے اللہ نے نو معاف کر دیتا ہے، دوسرا اگر ان دی توبہ مدینے دے سارے گناہگاراں تے بانڈ دئیے، اللہ تعالیٰ سارے مدینے دے گناہگاراں نو معاف کر چھڑے۔ اس بندے نے انج دی توبہ کر لئیے، اللہ کو لو ڈر گیا ہے۔ اللہ اکبر، ویر جی تقوی اختیار کر لاؤ، ویر جی گناہ تو بچ جاؤ۔ اللہ اکبر، اللہ اس عید آخری جملہ آخری انعام کیے دیکھنا درا۔ اور ویر جی کدی کدی تقوی دی وجہ تو چھوٹا بڑا گناہ چھڑن دی وجہ تو اللہ بندے نو وقت دا حکمران بنا چھڑ دائے، وقت دا بادشاہ بن جاندہ ہے جدو بندہ گناہ چھڑ دے۔ دلیل کتھے اللہ دے قرآن، کتھے پلا اللہ دے قرآن۔ اللہ اکبر، توجہ کرنا دراؤ۔ جناب یوسف پیغمبر دے پراواں نے اپنے باپ دے کولوں جناب یوسف پیغمبر نو لے لیا تے لے کے سٹ دیتا، کتے واقعہ مختصر خود اندر سٹ دیتا۔ اللہ فرما دے رہے اے میرا یوسف پیغمبر پریشان نہیں ہونا، جنہ ڈونگا سٹنگے میں انہاں اونچیاں کر دیاں گا۔ خوہ وچ سٹیا، اللہ تعالیٰ نے رحمتہ کر دیتیاں۔ سیدنا یوسف پیغمبر عزیز مصر بھر رہنے، محلہ دے اندر چلے گئے نے، اچھا کھانا بھی لب گیا، اچھا پینا بھی لب گیا، اللہ اکبر، اچھا لباس بھی لب گیا۔ تے پراواں دے ہتھی کی آیا، باپ دی نفرت تی آ گئی، حسد جو کیتا۔ پیر جی حسد بھی بڑی بری مرد ہے، حسد بڑی پیڑی شیعہ۔ اللہ اکبر، اے دیکھنا درا سیدنا یوسف پیغمبر محلہ دے اندر باندھ کمرائے تے زلیخہ قربان ہو گئی ہے، زلیخہ حسن گناہ بن گئی ہے۔ آندھی یوسف کمرے باندھنے، ایک میں تے تُواں بے کوئی وزیر نہیں ویندا، کوئی مشیر نہیں ویندا، کوئی باڈی گارڈ نہیں ویندا۔ ہائی تالک یوسف تک تے سینا، آئی یوسف میرا میک اپ تیرے واسطے، یوسف میریاں جوانیاں تیرے واسطے۔ اللہ دے پیغمبر دے دل وچ تقوی، ویر جی سیدنا یوسف پیغمبر کی فرما دینے، ابھی بھی تو کہنی ہے کوئی نہیں ویکھدا، میں کہنا وا مینوں او ویندا ہے جڑا کالیاں راتاں چ کالیاں کیڑیاں نو ویکھدا ہے، مینوں تے رب ویکھدا پیا ہے۔ بی بی میرے دل وچ تقوی ہے، تے جتھے تقوی آ جائے اوتھے دان نہیں گلدی، جتھے تقوی آ جائے اوتھے انج دیاں گلاں نہیں چلیا کردیاں۔ کائنات دے لوگو سیدنا یوسف پیغمبر نے تقوی اختیار کیتا، پھر کی بنیا جیل دے اندر چلے گئے، اوتھے بھی تقوی اختیار کیتا، اللہ نے رحمت کیتی، عزیز مصر بن گئے، حکمران بن گئے، تے ویر بورے لے کے آئے نے، ویر گندم منگھن آئے نے۔ کائنات دے لوگو جڑا بندہ ظلم کر دائے ہو تے پھل جاندے، پر جندے تے ظلم ہندائے ہو کدی نہیں پھل دا۔ سیدنا یوسف پیغمبر نے ویکھیا میرے ویرہ دیاں حال تک ہی بڑیاں نے، ہاتھ وچ بورے پکڑے نے تے آندے کی نے، وَتَصَدَّقَ عَلَيْنَا، عزیز مصر غریب بڑے ہو گیا، نبیاں دی اولاد صدقہ تے نہیں کھاندی، وَتَصَدَّقَ عَلَيْنَا، اسی تیس قابل ہو گیا، ساڑھے تے صدقہ ہی کر دے۔ کائنات دے لوگو سیدنا یوسف
پیغمبر دیاں اکھاں ڈل پیاں کی فرمایا حل علمتم بیوسف اے تانوں پتہ جے یوسف نال کی کر دے رہے ہو پتہ جے یوسف نو کیویں تھپڑ مار دے سی اے پتہ جے یوسف نو باپ دی کوچ چو کیویں لے آندا جے کیویں سٹیا جے اج اللہ نے میرے تے کرم کیتا ہے سارے پوچھ دے نے قالو انک لانت یوسف عزیز مصر اگر جان دی خیر پائیے تے پوچھ سکنے آ کتے تو تے یوسف نہیں دا کتے تو ہی تے ساڈا ویر نہیں دا سیدنا یوسف فرما دے نے آنا یوسف و ھذا اخی میں یوسف اے میرا بھائی بنیامین ہے ہن دیکھنا جڑی میں گل دسنا چاہ رہا ویر پوچھ دے رہے یوسف اسی تینوں سٹ آئے تینوں ماریا تو جناب اجے تک زندہ ہے عزیز مصر بن گیا ہے اینیاں دولتاں کیڑا چگاٹھ لائی اور یوسف کیڑیاں رکھتاں پڑھدا رہے ہیں اور یوسف کیڑیاں دعاواں منگیاں سیدنا یوسف فرمان دینے اور میرے ویرو انہو من یتقی و یصبر جیڑا بندہ تقوی اختیار کردا ہے اللہ انہوں بادشاہ بنا دیندا ہے جیڑا بندہ تقوی اختیار کر لیا ہے تقوی اختیار کر لو میرے محترم بھائیو ہر چھوٹے بڑے گناہ تو بچ جاؤ اپنیاں بچیاں نو تقوی سکھا دیو اپنے بیٹیاں نو تقوی سکھا دیو آپ تقوی سکھ لو جدو تقوی سکھ لو گے ملک وچ امن آ جائے گا ملک وچ سکون ہو جائے گا تواڈے گھراں وچ سکون ہو جائے گا دعا کرو اللہ سانو تقوی اختیار کرن دی توفیق دے اے ہو گیا تقوی دینا ہن آخری آیت میں جڑی پڑھی سی یرفع اللہ الذین آمنوا اے دوسرا حکم سنا دیئے بھئی سنا دیئے ایک بری گاج کی کون سبحان اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے بھی بڑا سبق عمود جڑا میں تواڈے سامنے بیان کرن لگا تواڈی اصلاح ہے چند منٹاں دے اندر اللہ اکبر توجہ کرنا ذرا اللہ فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ فرمان دینے میں علم دی وجہ تو بڑے بڑے بندیانو شانہ دے دینا بڑے بڑے بندیانو عظمتہ دے دینا اے تسی بیک دے نہیں جناب لکھاں دا مجمع ہوندہ ہے ہزاراں دا مجمع جناب 100 بندہ بیٹھا ہوندہ ہے ایک بندہ منبر تے کھڑا ہو کے خطبہ جمعہ دے رہا ہے سارے تھلے بیٹھے نے چودھری وزیر سارے تھلے بے کے سن دے پہنے ایک بندہ منبر تے کھڑا ہو کے سارے ان تبلیغ کر رہا ہے سارے انو درس دے رہا ہے فرق کنہ کمیں او بھی بندے نے انہا دے بھی 2 کان ان دے بھی 2 کان انہا دیاں بھی 2 اکھاں ان دیاں بھی 2 اکھاں لیکن اس سب نالوں چاہے سب نو گل بات دستا پہ ہے کیوں چاہو گیا ہے ویر جی اللہ نے اچھیاں کیتا ہے تے ان دے علم دی وجہ تو کیتا ہے اللہ اکبر یرفع اللہ دعا کرو اللہ سانو دین دا علم سکھن دی بھی توفیق دے تے اپنے بچیاں نو سکھان دی بھی توفیق دے اے دین دے علم دیاں میں نو گال یاد آئی مولانا محمد حسین شیخو پوری سب کہو رحمت اللہ علیہ اچھی آنکھو دعا کرو اللہ جتے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرما او فرمان نے ایک دن او کتے تقریر کروا سے گئے تے جتے تقریر سی نا خطاب سی اتھے گڑی جو اترے تے انہاں کیا بھی مولانا آؤ پہلے کھانا کھا لیے تے پھر تو آڑا درس ہو جائے گا پھر تقریر ہو جائے گی پہلے تو انہوں کھانا کھلا دینے تے مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ ٹور پہ تے پیچھے نا ایک بابا انہیں ویکھیا بھی مولوی صاحب کھانا کھان چلیں انہیں آکھیا نال دیر ساتھی کہنے لگا بھی اے مولوی ہون ککڑ پاڑن چلے کدھر چلا پلا ککڑ پاڑن تے مولانا دے کان چباز پہ گئی بھی یہ بابے نے جکھے مولانا کہنے لگے بابا جی آؤ کٹھے ککڑ پاڑ
چلیے کٹھے کھانا کھانے نال بابے نو لے لیا تے چلے گئے جدھر کھانا تھی کسی گھر دے اندر کھانا کھونا کھا لیا تے مولانا کہنے لگے بابا جی ہون مسجد چلیے جا کے تقریر کرنے بابا جی بھی نال ٹر پے تے اوتھے جا کے سٹیج لگا سی بابا جی بھی بیٹھ گئے مولانا بھی بیٹھ گئے سٹیج سیٹی بولیا انہاں کہا جی میں دعوت دینا مولانا محمد حسین شیخ پوری آ جانتے آپ کی خطاب کر تے بابا جی کہنے لگے ہون میرے تو پہلا اے بابا جی خطاب کرنے میں نہیں پہلے کرنا پہلے انہاں دی تقریر ہو کہندا میں تے کدی بولیا ہی نہیں تے مولانا کہنے لگے بھی ککڑ کھانے سوکھے پے ہیں کھانے سوکھے پے نے علم سیکھنا پیندا ہے دین دا علم سیکھ لو اللہ تانوں رزق بھی دے گا دنیا بھی دے گا آخرت بھی دے گا دعا کرو اللہ سانوں اپنے بچیاں نوں قرآن دا حافظ بنان دی توفیق دے اللہ اکبر بہرحال اللہ اکبر علم دی وجہ تو اللہ بندیاں نو بڑیاں شانہ دیندا ہے بڑیاں عظمتاں دیندا ہے اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے الرحمن ترجمہ سنا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اللہ فرمان دینے الرحمن رحمان کونے علم القرآن جنہیں قرآن نو نازل کیتا خالق الانسان جن انسان بنایا اللہ اکبر تسی بندے ماشاءاللہ پڑھے لکھے بیٹھے ہو ہر اتوار نو تسی درس سن دے ہو میں تانوں پوچھنا چاہ رہا اللہ دی زمین تے پہلے قرآن آیا کہ انسان آیا کیوں بھائی پہلے قرآن آیا کہ انسان آیا پہلے انسان آیا نا لیکن قرآن دا ترجمہ سنو اللہ فرما دینے الرحمن علم القرآن قرآن نازل کیتا خالق الانسان انسان بنایا اللہ جی ترجمہ نہیں سمجھ اندر آ رہا انسان پہلے آیا ہے قرآن بعد اندر آیا ہے تیری کتاب لریب کتاب ہے اندے اندر شک کوئی نہیں کوئی جناب غلطی کوئی نہیں اللہ جی ترجمہ کے جدہ ہے اللہ فرماتے نے ترجمہ پھر سن لو الرحمن علم القرآن پہلے قرآن آیا خالق الانسان انسان بنایا اللہ جی انسان پہلے آیا قرآن بعد اندر آیا پہلے قرآن دا ذکر ہونا چاہیے سی اللہ فرماتے نے اصل اندر توانوں سمجھ نہیں آ رہی دیکھو نا اصل اندر انسان باندا ہی ادوں ہے جدو قرآن دا علم سکھ لیندا ہے جدو قرآن پڑھ لیندا ہے قرآن دا علم سکھ لیندا ہے اللہ بندے نو انسان بنا دیندا ہے اللہ بندے نو جین دے جناب اصول دس دیندا ہے اللہ میرے محترم بھائیو علم سکھنا چاہیے قرآن دا دین دا حدیثاں دا ہن تسی آکھو گے اینیاں لمبیاں چوڑیاں باتاں کس واسطے ہن میں تہاڈی اصلاح واسطے گل کرن لگا ویکھو نا میرے ویرو اسی اپنے بچیاں نو کوئی بھی کام دسنے آ دنیا دا کوئی بھی کام میں اسی علم پہلے سکھنے عمل بعد وچ کرنے چھوٹا جہا بچہ آندا ہے ابو جی میں موٹر سائیکل چلانی ہے اسی آنے بیٹا پہلے بل سکھ لیں پھر تو موٹر سائیکل دے بیٹھ جائیں بیٹا آندا ہے ابو جی میں کار چلانی ہے اسی پہلے دن تے نہیں دے دیں دے اسی آنے بیٹا پہلے بل سکھ لیں تے پھر کار چلا لیں اور یارو دنیا دا علم پہلے سکھنے عمل بعد اندر کرنے لیکن اسی نماز پڑھنے نماز دا ترجمہ تک نہیں آندا اور میرے باپیو اذانہ دے شام ہو گئیاں زندگی دیاں پر اذان دے جملے درست تک نہیں ہوئے سانو کلمے دے جملے درست نہیں آندے اور یارو ایسے بندے موجود نے جنہ دے چار بچے نے پر انہاں نو غسل جناب دا نہیں پتا ایسی جہلیت پوچھ لو تسی انہاں نو غسل جناب دا نہیں پتا اسی مولوی مار مکے جناب تقریراں کر کے علماء اکرام 10 کے مر گئے لیکن لوگ سن دے نہیں لیکن عمل نہیں کر دے لیکن سکھ دے کوئی نہیں ایسے بندے نے جڑے نماز پڑھ دے نے ترجمہ تک نہیں آنے کیا فائدہ ایسی نماز کا کیا فائدہ تیرے ایسے بچے دے علم دا جنہیں ڈگریاں کر لیاں پر تیرا جنازہ پیا ہوئے انہوں نماز جنازہ دیا دعاواں تک نہ دیا
دعا کرو اللہ سانو علم سکھن دی بھی توفیق دے کہ اللہ علم سکھان دی بھی توفیق دے. کئی بندے آنے نے بھی لو جی ایک گلا ہون علم اسی سکھیے اسی بابے داڑھی سفید ہوگی ہون مولوی صاحب نو کیے جی مولوی صاحب سانو نماز دا ترجمہ سکھا دیو تے پھر کی بنے گا کڈی شرم والی گل ہے. اے تینوں شرم آندی ہے آ میں تینوں ایک بابا وکھاواں جلدی جلدی ایک بابے دی گل سن لو. اے بابا کیڑا ہے اللہ اکبر بڈھا ہو گیا علم سکھدا سکھدا اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. آخری بات اے ویکھنا درا حضرت سلمان فارسی سب کو رضی اللہ تعالیٰ عنہ کائنات دے لوگو انہاں دا باپ اے مجوسی مذہب نال تعلق رکھ دے سانو دو انہاں دا جڑا باپ سی نا اگ دی پوجا کردا سی. ایک دن باپ نے آکھیا بیٹا اگ جلا میں عبادت کرنی ہے. اگ جلان واسطے گھروں نکلے ایک جگہ مندر جناب خاص کیتی سی. جدوں چلے رستے دے اندر ایک عیسائی ملیا ایک پادری ملیا انہاں دی عبادت ویکھی انہاں دی عبادت پسند لگ گئی. حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ اس پادری دے کول بیٹھ گئے آ دیرے مینوں اپنا علم سکھا دے مینوں اپنا جو تسی عبادت کر دیو مینوں سکھا دے. پادری نے علم سکھایا آخر پادری مر گیا. کائنات دے لوگو دیکھنا حضرت سلمان جدو گھر چوں نکلے نے باپ بھی امیر ہے آپ بھی نوجوان تے امیر شہزادہ نکلے ہے کندی خاطر علم حاصل کرن دی خاطر گھروں نکل پے. پادری مرن لگیا کہہ گیا سلمان ہن میں تے مر جانا ہے میری موت قریب ہے لیکن یاد رکھ میں مر جانا ہے یہ صبح فلاں پادری ہے ہن دے کول چلا جائیں جو تینوں علم اچھی طرح سکھائے گا. حضرت سلمان ٹر پے اس پادری کول. کائنات دے لوگوں علم لب دے پے نے اس پادری دے غلام بن گئے علم سیکھنا شروع کر دیتا. وہ بھی پادری مرن لگا کہن لگا سلمان کتھے لگا پھرنا ہے میں تینوں ایک ایسی خبر دے جانا میں بھی مر جانا ہے کتھے کتھے رولدا رہے گا. ایک نبی آن والا ہے جندہ نام محمد جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم آئے گا کھجوراں والی بستی دے اندر اندیاں تے نشانیاں ہون گیا مورے نبوت لگی ہوئے گی صدقہ نہیں کھاندا ہوئے گا تحفہ قبول کردہ ہوئے گا. حضرت سلمان نے نشانیاں پلے بن لیاں ہن علم سکھن واسطے ٹر پے پوچھ دے پھر دے نے کیڑی ایک کھجوراں والی بسی ایک قافلہ گزریا ہے. کائنات دے لوگوں رونا جاندا ہے جدوں سلمان فارسی دا جناب مسلمان ہونا پڑیا جاندا ہے. ویکھنا درا حضرت سلمان فارسی اس قافلے دے غلام بن گئے نے پوچھ دے پھر دے نے اس کھجوراں والی بستی دا نام کیے. ایک بندہ پوچھے بولیا قافلے دے اندر آندا سلمان اس کھجوراں والی بستی دا نام مدینہ ہے. کی نام ہے مدینہ. دعا کرو اللہ سانو مکہ بھی بخائے اللہ سانو مدینہ بھی بخائے. اللہ اللہ مینوں لینا پھیرو ان شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ او دل کردا اے روزے دے پاسوں واں اس جنت تو کدی نہ اداس ہوواں. لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ. حضرت سلمان ٹر پے چلے گیا کھجوراں والی بستی دے اندر ایک یہودی دے غلام بن گئے. یہودی دا باغ کھجوراں والا کہن لگا سلمان جاؤ کھجوراں والی بستی جناب باغ دے اندر جا کے کھجور تے چڑھ کے کھجوراں لا کے لے کے آنا. مالک بھی نال ٹر پیا. کائنات دے لوگوں مزدوری کرن لگ پے باغ دے اندر غلام بن گئے اس مالک دے. اللہ اکبر. ایک دن کھجوراں اتارے نے درخت تے چڑھے نے کھجوراں لاندیاں ایک بندہ دوروں آوازاں دیندا آ رہا ہے آ کے اس مالک نوں آندا ہے او یار پتہ لگ گئی مدینے وچ محمد آ
گئے نے صلی اللہ علیہ وسلم۔ حضرت سلمان فرماتے نے میرے کان وچ آواز پئی ہے، میں فوراً درخت تو تھلے آ گیا، میں کیا میرے مالکا کتے آئے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ انہیں میرے منہ تے تھپڑ ماریا، کہنے لگا تینوں کی لگے تو کھجوراں اتارنا۔ میں دل وچ آکھیا اے ظالما کی پوچھنا ہے، جدو چلیا سوال کالے سن، وال سفید ہو گئے نے اس نبی نو ویکھن واسطے، وال سفید ہو گئے نے علم سکھن واسطے آ گئے نے۔ شام دا وقت ہویا چھٹی ہوئی ہے، لے کے کھجورا نبی پاک دی عدالت میں چھا گئے۔ محبوب جی میں تحفہ لے کے آیا، میرے پیغمبر نے قبول کر لیا، دو نشانیاں رہ گئیاں۔ حضرت سلمان فرماتے نے میں بڑا خوش ہویا، ایک نشانی پوری ہو گئی ہے۔ پھر کھجورا لیا، میں نبی پاک کل گیا، محبوب جی صدقے دیاں کھجورا نے میرے پیغمبر نے پاسے کر دیتیاں۔ فرمایا نا میں صدقہ نہیں کھانا، میرے پیغمبر نے قبول نہیں کیتا۔ حضرت سلمان پھر خوش ہو گئے، دو نشانیاں پوریاں ہو گئیاں نے۔ اور ویکھنا آخری نشانی ہے، حضرت سلمان میرے پیغمبر دے پیچھے رہندے نے، کدو نبی پاک کپڑا چکن گے مورے نبوت نظر آ جائے گی۔ کائنات دے لوگوں میرے پیغمبر نو پتہ چل گیا سلمان مورے نبوت ویکھنا چاہتا ہے۔ میرے پیغمبر نے کپڑا چکیا، سلمان دوڑ کر کے میرے پیغمبر دے جسم دے نال چمڑ گئے۔ محبوب میں تے زندگی برباد کر بیٹھا، آج تسی ملے ہو میں علم سکھا دیو۔ محبوب جی چھیتی کلمہ پڑھا دیو، کتے سلمان نو موت نہ جاوے، چھیتی کلمہ پڑھا دیو۔ میرے محترم بھائیو بڑھا ہو گیا سلمان علم سکھن واسطے، ساڑیاں داڑیاں سفید ہوئیں تے پھر کی ہویا؟ دعا کرو اللہ سانو نماز دا ترجمہ سکھن دی توفیق دے، اللہ سانو دین دا علم سکھن دی توفیق دے، اللہ اپنے بچیاں نو قرآن دا قاری بنان دی توفیق عطا فرمائے۔ اللہ کے دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے انہاں دو ایتاں دا ترجمہ مفہوم اللہ سانو اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ جزاکم اللہ احسن الجزا۔ میں ان گزارش کرانگا محترم جناب حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب میر محمدی وہ تشریف لیان، خصوصی طور تے دعا فرمان، اور خاص کر کے بیمارہ واسطے اور فوت شدگان واسطے، اور خاص کر کے ملک پاکستان واسطے۔ دیکھ لو رات اسی میں شیخ قاری عبداللہ صاحب عثمانی صاحب کھڑیاں تو واپس آ رہا ہے، شیخہ ماندے کول کہہ لو تو اگے رستہ بلاگ تقریباً کوئی 10:30 پونے 11 دا ٹائم، بڑی پریشانی، کافی ٹریفک جام۔ اگوں آن کے پوچھا بھی وجہ کی بنی ہے، کہندے یہ رستے تے ڈکیٹی ہوئی ہے، 2 موٹر سائیکلاں کھو کے لے گئے نے، تو کوئی 3-4 لاکھ روپیہ لوگاں کو کھویا ہے۔ پولیس نو فون کیتا ہے، انہوں نے ساڑی گل بھی نہیں سنی، وہ آئے تک بھی نہیں، اسی مجبور ہو کے رستہ بلاک کیتا ہے، رستہ بند کیتا ہے۔ تو اے حالات ملک پاکستان دے بنے نے، اور میرا بھائی ساڑا الحمدللہ دار التوحید سٹی سینٹر رائے ونڈ تو ہر اتوار آندے نے۔ آج صبح فجر دی نماز تو بعد آ رہے سن، نلکا سٹاپ راجہ جنگ دے تھانے تو اگلے پاسے، اوتھے انہوں نے چوراں نے ڈاکواں نے انہوں روکیا، تقریباً کو 12-13 ہزار روپے دا نقصان ہویا ہے، موبائل بھی لے گئے، پیسے بھی لے گئے، ڈیوائس سی وہ بھی لے گئے۔ اے اج فجر دی ٹائم دی گل ہے، حالات ساڈے ملک دے اے بنے نے، تے میں خصوصی طور تے شیخ صاحب کے گزارش کرانگا ملک پاکستان واسطے خصوصی طور تے دعا فرماؤ۔ تبدیلی بڑی سوندے رہے ہیں تے انوکھی تبدیلی آ گئی ہے، تے جڑا ہر بندہ ہی محفوظ کوئی نہیں، پریشان ہے، تے میں گزارش کرانگا خصوصی طور تے دعا فرمان۔ دوسرا تمام بھائیاں واسطے ناشتے دا بندوبست کیتا ہے، اج میں گزارش کرانگا دعا تو بعد سارے بھائی ناشتہ کر کے پھر جان، خواتین واسطے بھی ناشتے دا بندوبست ہے۔ اگلی اتوار ناشتے دا انتظام فی الحال تا نہیں ہو سکیا، تے میری ویسے
چاہت ہے اور میری خواہش ہے اگر کوئی 2-4 دوست مل کے اگلی اتوار ناشتہ کروا دیں احباب نو. دیکھو اگر انسان دا نقصان ہو جاندہ ہے وہ بھی تا بندہ برداشت کرتا ہے. اگر اللہ دے رستے دے اندر اے مسلمانہ نو نیک لوگاں نو سی صبح کھانا کھلاواں گے دعا کران گے کرواواں گے انشاءاللہ ان دا بہت فائدہ ہوئے گا. 5500 روپے چ ناشتہ تیار ہوتا ہے. آج جڑا ہے 5500 روپے چ ناشتہ تیار ہویا ہے. میں تمام بھائیاں کے گزارش کراں گا 2-4 دوست مل کے آپس دے اندر اگلی اتوار دا ناشتہ دا انتظام ہونا چاہیے. انشاءاللہ آئندہ اتوار اس مسجد دے اندر محترم جناب حضرت مولانا محمد نواز چیمہ صاحب آف گجراں والا انشاءاللہ درس قرآن ارشاد فرمان دے. اس تو اگلی اتوار انشاءاللہ پروفیسر عبید الرحمن محسن صاحب انشاءاللہ درس قرآن ارشاد فرمان دے. اور ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کافی علماء اکرام تشریف لے آئے نے. محترم جناب قاری حبیب الرحمن صاحب مدرس مسجد توحید شباز روڈ وہ بھی تشریف فرما نے. انہاں کے گزارش کراں گا ایتھے تشریف لے آؤ. قاری حبیب الرحمن صاحب آجو. میں ان گزارش کراں گا شیخ صاحب کے خصوصی طور پہ دعا فرما. یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانك. الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم احفظنا بما تحفظ به عبادك الصالحين. اللهم ارحمنا فإنك خير الراحمين. اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا. اللهم حل مشكلاتنا. اللهم حل مشكلاتنا ولا تنظر إلى سوء أعمالنا. اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من الجبن والبخل ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. يا حي يا قيوم برحمتك نستغيث. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. یا اللہ ساڑے حال تے رحم فرما. یا اللہ ساڑے حال تے رحم فرما. یا اللہ سی بڑے گنہگار خطا کار. یا اللہ ساڑے سارے دے سارے گناہ معاف فرما. یا اللہ سڑیاں کمیاں کتائیاں تو درگزر فرما. یا اللہ تو مشکل کشائیں سڑیاں مشکل حل فرما. یا اللہ سڑیاں مشکل حل فرما. یا اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما. یا اللہ دکھیاں دے دکھ دور فرما. تنگ دستاں تے آسانیاں فرما. یا اللہ مقروضہ نو قرضہ ادا کرن دی توفیق عطا فرما. یا اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ جتھے کتے ہسپتالاں دے اندر گھراں دے اندر چھوٹے بڑے بیمار نے سب نو صحت کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ ساڑے سارے دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما. یا اللہ ساڑے سارے دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما. یا اللہ فوت شدگان دی مغفرت فرما. یا اللہ انہاں دے درجات بلند فرما. یا اللہ تیرے کل جتنے بھی مواحد آ چکے نے سب دیاں قبرانو جنت دے باغ بنا. یا اللہ سب دیاں قبرانو منور فرما. یا اللہ سب نو علیین دے اندر جگہ عطا فرما. یا اللہ سے بڑے گنہگار یا اللہ سے بڑے خطا کار ساڑے سارے دا خاتمہ بالایمان فرما. یا اللہ سانو سارے نو قبر دے عذاب تو محفوظ فرما. حشر دیاں سختیاں تو محفوظ فرما. جہنم دی اگ تو محفوظ فرما. یا اللہ ساڑی دنیا بھی بہتر بنا آخرت بھی بہتر بنا. یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما. یا اللہ اس ملک نو امن دا گہوارہ بنا. یا اللہ اس ملک دے حالات درست فرما. یا اللہ اس ملک دے دشمنانو تباہ و برباد فرما. یا اللہ اس ملک دے دشمنانو تباہ و برباد فرما. یا اللہ جو طاقتاں اس ملک دے خلاف سازشاں کر رہی ہیں یا اللہ انہوں نے تباہ و برباد فرما. یا اللہ انہوں نے تباہ و برباد فرما. یا اللہ مال دے چورانو یا اللہ مال دا محافظ بنا. یا اللہ سنو سارے انو اخلاص والی دولت نصیب فرما.
اتحاد والی دولت نصیب فرما یا اللہ ریاکاری تو محفوظ فرما یا اللہ ریاکاری تو محفوظ فرما یا اللہ انہا پروگرامہ دے اندر برکت فرما یا اللہ انہا پروگرامہ دے اندر برکت فرما یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما یا اللہ بھائی عبدالشکور برک دیاں محنتاں کافشہ نو قبول فرما یا اللہ انہا محنتاں کافشہ نو نجات دا ذریعہ بنا یا اللہ جو ساتھی اس پروگرام نو کامیاب بنانے واسطے وقت دے رہے مال خرچ کر رہے یا اللہ سب دیاں محنتاں نو قبول فرما یا اللہ سب دیاں محنتاں کافشاں نو انہاں واسطے نجات دا ذریعہ بنا صدقہ جاریہ بنا یا اللہ انہاں ساتھیاں دیاں زندگیاں دے اندر برکت فرما یا اللہ انہاں ساتھیاں دے مالاں دے اندر برکت فرما مال و جان دے اندر برکت فرما یا اللہ جس طرح سی سارے اس مقام تے جمع یا اللہ کل قیامت والے دن آپ دے حبیب دے حوض دے اس طرح جمع فرمانا یا اللہ جنت الفردوس دے اندر سانو سارے انو اس طرح جمع فرمانا یا اللہ سارے ٹوٹے پٹے الفاظ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ جتنی دے رکھنا اسلام پہ رکھنا وقت آخیر آئے تو کلمہ زبان پہ رکھنا ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار وصلی اللہ علی النبی محمد وعلی آلہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.